روز قیامت کیسی حضرت یا رب قوم جو میری، روز قیامت کیسی حضرت یا رب قوم جو میری، چھوڑیا اینا قرآن دراڈا تے خاص کلام جو تیری، نہ اس نال ایمان لے آئے تے نہ کچھ عمل کمایا، ایک اد میری امت وچوں اے بندے نی بار خدایا۔ تو اب میں بلا تاخیر دعوت سخن دوں گا ہمارے آج کے اس بزم کے آخری خطیب اور ہمارے مہمان خصوصی جانشین یزدانی، خطیب لسانی، خطیب دل نشین حضرت مولانا قاری محمد حنیف ربانی حفظہ اللہ تعالی آف کاموں کی کو کہ وہ آپ کے سامنے قرآن و حدیث سے مزین دلائل کے ساتھ آواز فرمائیں۔ حضرت مولانا قاری محمد حنیف ربانی حفظہ اللہ تعالی۔ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، جس ذوق اور جس محبت دے نال موسم دی خرابی دے باوجود تسی حضرات اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل نہ اے دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور اس ادارے دے اندر قرآن پاک دی تعلیم دا سلسلہ جو الحمدللہ جاری و ساری ہے اور تساں اپنیاں اکھاں نال دیکھے ہے کہ نوجوان بچیاں نے قرآن پاک نو اپنے دل و دماغ اندر محفوظ کیتا ہے، یقیناً بہت بڑی سعادت اور خوش نصیبی ہے، اور مبارکباد دے مستحق نے والدین، طلباء، اساتذہ، منتظمین اور معاونین، اللہ سب دیاں محنتاں کاوشاں اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور احباب برادر مکرم اور مجاہد ملت حضرت مولانا رانا محمد عثمان شاکر حفظہ اللہ اس مسجد دے حوالے نال محترم حاجی امانت خان اللہ اس اپنے بندے دی قبر تے کروڑاں رحمتہ نازل فرمائے اور اپنے جوار رحمت دی اندر جگہ عطا فرمائے۔ یقیناً یہ بہت بڑا صدقہ جاریہ ہے، اور جو اونا دے برخوردار، اونا دے بیٹے، اونا دے ساتھی، احباب اور احباب جماعت اس سلسلے نو آگے بڑھا رہے ہیں۔ میری دعا ہے
اللہ ذل جلال قبول فرما کے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ اللہ ذل جلال والاکرام نے دنیا دے اندر بہت سارے انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا، بہت ساریاں امتاں آئیاں، کئی کتاباں اللہ نے نازل فرمائیاں۔ اسی اس حوالے نال بڑے خوش بخت اور خوش نصیب ہاں کہ اللہ نے ہر آلہ شے ساڈے دامن دے اندر پا دیتی۔ امتاں بہت ساریاں گزریاں، جو تمام امتاں چوں افضل تے آلہ امت سی، اللہ نے سانو اس امت وچوں پیدا فرمایا۔ انبیاء بہت سارے دنیا تے تشریف لے آئے، رب العالمین نے سانو سارے انبیاء دے سردار علیہ السلام دا امتی بنایا۔ کتاباں بہت زیادہ، اللہ نے سانو ایسی کتاب عطا فرمائی جو ساریاں کتاباں چو افضل تے اعلیٰ۔ اور ایک بات کھرڈیاں والے والو ذرا ذہن نشین فرمانا کہ او ذات بھی اعلیٰ اور او دا کلام بھی ہولی ہولی بولیا جے کتے تو آڈی آواز مسیطوں باہر نہ نکل جائے۔ ذات بھی اعلیٰ تے او دا کلام بھی ایدی ایکو ذرا کٹ رہن دو، ایکو بیس کٹ رہن دو، آواز سادہ ذرا ٹھیک ہو۔ اللہ ذل جلال والاکرام او دی ذات بھی اعلیٰ تے بولو او دا کلام بھی، ذات بھی اعلیٰ کلام بھی اعلیٰ۔ اور قرآن پاک دے الفاظ تے ذرا غور کرنا، اللہ ذل جلال فرمان دینے لو انزلنا ھذا القرآن، جاگ دیو نا ماشاءاللہ۔ اے جڑے بچے آ جا رہے ہیں نا، جڑے کو منتظمین نے وہ اپنا کام کرن، اور باقی آنا جانا اور یہ بار بار مناسب نہیں، توجہ کرنا ذرا۔ اللہ ذل جلال فرمان دینے لو انزلنا ھذا القرآن، آواز نہ بند کر، آواز کھلی رہن دے، بس ایکو بند کر۔ لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ۔ ذات بھی اعلیٰ تے او دا کلام بھی اعلیٰ۔ اس کلام دے بارے اللہ ذل جلال فرما رہے ہیں اس اعلیٰ ذات دا کلام ہے۔ لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ، اے میرے محبوب پیغمبر اگر اسی اس کلام نو پہاڑاں تے نازل فرما دیندے لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ۔ تسی ویندے پہاڑ اللہ دے ڈر نال ریزہ ریزہ ہو جاندے۔ اس کلام دی وجہ تو پہاڑ ریزہ ریزہ ہو جاندے۔ آؤ ذرا اس ذات گرامی نو دیکھئے جس ذات گرامی دا اے عظیم الشان کلام ہے۔ اور تو انو پتا قرآن پاک دا اعلان تسی ماشاءاللہ علماء کرام تو سن دے ہو۔ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے اللہ دا قرآن نازل ہو رہا مجموعی لحاظ نال اللہ ذل جلال فرما رہے نے تلک الرسول تلک الرسول فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔
اللہ فرماندے نے جن رسول اسا دنیا دی طرف مبعوث فرمائے نے انہاں ساریاں چوں اسا بعض نو بعض تے فضیلت عطا فرمائی ہے اور انہاں چوں ایسے بھی نے جنہاں دے بارے قرآن کہہ رہا ہے منہم من کلم اللہ جنہاں نال اللہ ذوالجلال نے آپ گلاں کیتیاں نے سبحان اللہ اللہ ذوالجلال آپ جنہ نال ہم کلام ہوئے نے اور کون نے اللہ دے ایک بڑے پیارے نبی سیدنا حضرت موسیٰ علیہ السلام دی ذات گرامی جنہ نال رب العالمین آپ دنیا دے اندر ہم کلام ہوئے موسیٰ علیہ السلام نال گلہ باتاں کیتیاں اور قرآن نے دوسرے مقام تے ذکر فرمایا جناب موسیٰ علیہ السلام رات دا ویلا رات سردیاں دیاں ٹھٹر دیاں ہوئیاں راتاں اپنی اہلیہ محترمہ نو نہ لیا آپ منزل بمنزل سفر طے کر دے جا رہے نے جاندیاں رات دا اندھیرا اور سردی دی بھی شدت حضرت موسیٰ علیہ السلام جاندیاں فرمان لگے شاید کیسی رستہ نہ کتے پل جائیے حضرت موسیٰ نے جو سامنے نظرہ پہیا ایک روشنی نظر آ رہی ہے ایک شعلہ نظر آ رہا اللہ دے نبی نے ویکھیا تے اپنی اہلیہ محترمہ نو فرمان لگے تسی ذرا ایتھے ٹھہرو میں پتہ کر کے آواں آگ مل گئی تے لے آ کے سیک لوانگے سردی مکا لوانگے نہیں تے کسے کو لو رستے دی رہنمائی لے لوانگے اور نقشہ قرآن نے کھچیا اللہ فرمان دے نے ازرا نارن نارن فقال لأہلہم کثوا انی آنست نارا لعلی آتیکم منہا بقبس او اجد علی النار ہدی فلما أتاها نودي يا موسى إني أنا ربك إني أنا ربك فاخلع عليك إنك بالواد المقدس طوى جناب موسیٰ علیہ السلام جدو اس روشنی دے قریب تشریف لگانا اچانک آواز ہوندی ہے یا موسیٰ ہن تسی اندازہ کرو ہاں رات دا ویلا ہوئے بھی اندھیری رات چار چفیرے کوئی آبادی نہیں کوئی بستی نہیں کوئی بندہ بشر نظر نہیں آ رہا تے اچانک کوئی آواز آئے تے بندہ پریشان ہو جاندہ جناب موسیٰ علیہ السلام دے بڑھ دے قدم رک گیا آواز ہوندی ہے یا موسیٰ اے پیارے موسیٰ انی انا ربکا میں تواڈا رب بولن دیا انی انا ربکا میں تواڈا رب گل کر رہا ہوں فاخلع علیک پیارے ہو جتی ذرا پیچھے ہی اتار کے آؤ انکا بالواد المقدس طوی یہ جگہ بڑی پاکیزہ ہے یہ جگہ بڑی مقدس ہے جناب موسیٰ علیہ السلام یعنی او ہستی نے جنہ نال اللہ ذوالجلال والاکرام آپ ہم کلام ہندے نے آپ براہ راست گلاں کر دینے اچھا جتھے تعلق بندے دا زیادہ ہوئے نا پھر اوتھے بندہ بے تکلفی نال گل بھی کر لیندہ جناب موسیٰ علیہ السلام ایک دن گلاں کر دیا تے بڑی ایک معصومانہ خواہش دا اظہار کر بیٹھے تے عرض کر دینے رب آرنی انظر الیک
اللہ جی میں تانوں ویکھنا چاہنا وا. کڈی معصومانہ اور کڈی پیاری خواہش ہے. اللہ جی میں تانوں ویکھنا چاہنا وا. تے جواب کی آیا لن ترانی. اے میرے پیارے موسیٰ نہیں ویکھ سکدے. اللہ دے نبی عرض کر دینے اللہ جی میں ویکھنا چاہنا. فرمایا لن ترانی ولکن انظر الی الجبل فإن استقر مکانہ فسوف ترانی. اے میرے پیارے موسیٰ جی تسی انج کرو ہاں اے پہاڑ سامنے تسی پہاڑ وال ویکھو. ڈائریکٹ ویکھنا براہ راست ویکھنا تے بڑا اوکھا. تسی پہاڑ وال ویکھو میں جلوہ پہاڑ تے پاواں گا. اگر پہاڑ اپنی جگہ قائم رہا تے پھر تسی بھی مینوں ویکھ لو گے. جناب موسیٰ پہاڑ وال ویندے نے. اللہ نے تجلا پہاڑ تے پائی تے پہاڑ ریزہ ریزہ ہو جاندہ. وَخَرَّ مُوسَىٰ صَعِقًا. تے جناب موسیٰ علیہ السلام غش کھا جاندے نے. میں قربان جاواں ایک گل کھڑیاں والے ہو یاد رکھے آجے. اینا اکھاں نال کوئی بندہ رب نو دنیا تے ویکھ سکدا. اے پکی گل ہے. ایس اکھ نال کوئی بندہ رب نو دنیا تے نہیں ویکھ سکدا. ہاں البتہ جنت وچ ویکھاں گے. کہو انشاءاللہ. تہاڈا جے مرن نو جی نہیں کردا پیا جنت تے ٹر جائیے تے پاویں ہنے موت آ جائے انشاءاللہ تے کہہ دیو. اینا اکھاں نال دنیا دے اندر کوئی بندہ اللہ دا دیدار نہیں کر سکدا. ہاں البتہ جنت دے اندر مالک دیاں زیارتاں مومن کرنگے. اللہ ذوالجلال دا دیدار کرنگے. بلکہ آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی ایک دن رات دا سناٹا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام اپنے صحابہ دے درمیان تشریف فرمانے. آسمان تے چاند چمک دائے پیا. میرے آقا فرما دینے صحابیوں جی آقا. فرمایا چان ویندے ہو پہ جی سونیو. فرمایا جی میں آج چان ویندے ہو پہ ایویں مومن جنت ویچ اپنا رب بھی ویکھنگے. ایویں مومن جنت دے اندر اپنے رب دا دیدار بھی کرنگے. اور جنت دی سب تو بڑی خوبی اور جنت دی سب تو بڑی نعمتاں چو ایک نعمت اللہ ذوالجلال والاکرام جدو جنتی جنت دے اندر چلے جانگے اللہ جنتیانو مخاطب کر کے فرمانگے جنتیوں کسے شے دی لوڑ ہے جے یا اللہ ہر شے وعدو. اللہ فرمانگے نہیں پھر بھی کسے شے دی لوڑ یا اللہ ہر شے وعدو. اکھاں نے او چیزاں ویکھیاں نہیں سن. اللہ جی کدی ساڑھے تصورات دے اندر بھی او چیزاں نہیں سن جڑیاں اساں تیرے جنت دے اندر آکے حاصل کیتیاں نے. اللہ ذوالجلال فرماندے نے جنتیوں آؤ پھر میں توانو آج ایک ایسی نعمت دیاں جیڑی اگے توانو جنت ویچ بھی نہیں لبی. حیران یا اللہ وہ کیڑی شہر رہ گئی ہے کادی کمی رہ گئی ہے جیڑی اگے جنت ویچ بھی نہیں لبے. تے اللہ ذوالجلال فرمانگے پہلی گل رب العالمین فرمانگے ایک گل یاد رکھو آج دے بعد میں تواڈے تے ناراض نہیں ہوواں گا. ایتھے سانو قدم قدم تے پریشانی. نماز نہ پڑھی تھی اللہ ناراض ہو جانگے. روزہ نہ رکھے آتے اللہ ناراض ہو جانگے. کسے تے ظلم کیتا تے اللہ ناراض ہو جانگے. کسے تے زیادتی کیتی تے اللہ ناراض ہو جانگے. کسے دی دکان مکان پلاٹ تے قبضہ کر لیا تے اللہ ناراض ہو جانگے. آج اللہ فرمانگے وہ سارے خطرے ختم ہو گئے نے. آج دے بعد میں تواڈے تے ناراض ہونا ہی نہیں. ایک تے نمبر دو آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے رب العالمین
اپنے سارے نورانی پردے ہٹا کے تے جنتیاں نو اپنا دیدار نصیب فرما دیں گے۔ دعا کرو اللہ سانو سارے آنو انہاں خوش نصیباں چ شامل فرما دے۔ اللہ ذوالجلال جلال جنتیانو اپنا دیدار نصیب فرما دیں گے۔ اور ہے تے گل نصیبات مقدر دیئے، منظر ہی بڑا پیارا، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے، بجھی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی جوانی ہوے گی، ذائقے مچھی دے لذیذ دے قرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اور داڑھی مچ گولو شکل بے نیاز ہوے گی، حسن یوسف دا داود دی آواز ہوے گی، 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے، 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اور نصیبہ والے کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ اللہ ذوالجلال والاکرام دی ذات پاک نو دنیا دی اندر ایسا اکھ نال کوئی نہیں ویکھ سکدا، کیوں؟ او ذات بھی آلہ تے بولو او دا کلام بھی آلہ، ذات کتنی آلہ، تجلا پہاڑ تے پائے، پہاڑ ریزہ ریزہ ہو جائے، اور اس ذات دی کلام دی جدو واری آئی، اللہ فرمان دینے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية اللہ۔ فرمایا اگر اسی پہاڑ تے اپنا کلام نازل کر دے، پہاڑ بھی اللہ دے ڈر نال ریزہ ریزہ ہو جاندے، ذات بھی آلہ، او دا کلام قرآن بھی آلہ، اور اس کلام نو اللہ نے شرف، اس کلام نو اللہ نے اعزاز عطا فرمایا، قرآن بھی آلہ، جنہ سینے ہیں جو قرآن جمع ہو جائے، او سینہ بھی، بولو سینہ بھی، تو آڈے پینڈ میرا خیال ہے کوئی رواج نہیں، سینہ بھی، اور سینہ بھی آلہ، جس سینے دے اندر اللہ دا قرآن جمع ہو جائے، نصیبہ والے پاگاں مکے والے آنے نا نبی علیہ السلام نو بڑیاں عجیب عجیب گلاں کیتیاں، کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اپنے کولوں معاذ اللہ کسے کہانیاں بنا لینا، اپنے کولوں گلاں جوڑ لینا، تے سانو آنا میرے تے وحی آؤندی ہے، جبریل آؤندا ہے، قرآن آؤندا ہے۔ بلکہ ایک موقع تے نا نبی علیہ السلام ایک دن مکہ پاک تو باہر ایک جگہ حضور تشریف فرما سن، تے چودھری مکے دا بڑا بڑا سردار ابو جہل کولوں دی گزریا، تے ویکھ کے نا تے کہن لگا وی گل سن، ایتھے بیٹھ کے تے گلاں گلاں نعوذ باللہ جوڑ لینا، تے مکے جا کے سانو آنا میرے تے وہی آؤندی۔ نبی علیہ السلام چپ، کوئی جواب حضور نے نہیں دیتا، انہیں پھر آکھیا، حضور پھر خاموش، اے پھر آندا ہے، آقا پھر خاموش۔ کدی کدی نا مخالف دا بہترین جواب اے وے کہ او بولی جائے تے تسی جی میں آج چوب بیٹھے ہونا انجی تسا چوب رہنا، بہترین جواب ہے مخالف دا کہ او بولی جائے تے تسا چوپ رہنا۔
مخالف پریشان ہو، ایک بار بولے گا، دو بار بولے گا، تین بار بولے گا، اخیر وہ سمجھے گا بھی خرے مینوں پاگل سمجھن دیا، میری گل دا جواب ہی کوئی نہیں دیندا۔ ابو جہل اپنے آپ کو بڑا بڑا لیڈر سمجھدا سی، سردار سمجھدا سی۔ آمینہ دے لال علیہ السلام نو ایک دو تین دفعہ گلاں کیتیاں، نبی نے کوئی جواب نہیں دیتا۔ اس بدبخت نے غصے دے اندر آکے ایک پتھر اٹھایا، میرے پاک پیغمبر علیہ السلام دی طرف اچھال دا، آقا دے جسد انور تے لگ دا، آپ دا جسم مبارک زخمی ہو جاندا۔ سامنے جناب حمزہ اجے مسلمان نہیں سنوئے، حضرت حمزہ دی لونڈی سامنے سارا منظر تک رہی ہے۔ واپس جناب حمزہ گھر تشریف لے آئے، کہنے لگی حمزہ پھر کی ہویا؟ انہیں دین وکھرا بنا لیا، ہے تے تواڈا اپنا خون ہی ہے نا، ہے تے تواڈا اپنا پتیجا ہی ہے نا۔ عجیب گل ہے، جدا دل کردہ انہوں گالیاں کٹ جاندہ، جدا دل کردہ انہوں مندہ بول جاندہ، تے تسی خاموش رہندے ہو۔ عجیب گل ہے، آج اگر دے سر تے دا باپ زندہ ہوندا تے شاید اپنے بچے نو اینا بے یارو مددگار نہ چھڑ دا۔ حالات تو آگائی جناب حمزہ نے حاصل کی تے، غصے دے عالم دے اندر نکلے، کعبۃ اللہ دی دیوار نہ ٹیک لگا کے ابو جہل اپنے ساتھیاں سمیت بیٹھا، آپ اگے بڑے کمان ماری تے زخمی کر دیتا۔ میرے آقا علیہ السلام دے کول واپس آئے، آکے کہنے لگے بھتیجے خوش ہو جا، راضی ہو جا، اے میرے چچا جان قادیاں خوشخبریاں سنان دے ہو بیا۔ بھتیجے تینو ابو جہل نے پریشان کیتا، ابو جہل نے تینو زخمی کیتا نا، میرا لال میں بدلے لے کے آ گیا ہوں۔ واہ سونے ہو، میں تواڈے حوصلے تو صدقے جاواں، لاکھ وار قربان جاواں۔ نبی پاک علیہ السلام نے خوشی دا اظہار نہیں فرمایا، بلکہ آکھیا کی انج تے پاویں سارے کافرانو مار دے۔ حوصلے دی گل ہے نا، انج تے ساڈے ارگا ہوندا تے او آندا چول دے چار ہور لانیاں سن تاکہ انہوں عقل ہوندی وے دے پیچھے جیوندے جاگدے ہے نے، پر او مصطفیٰ نے انج تے پاویں سارے کافرانو مار دے، میں نہیں خوش پاویں مکہ اجاڑ دے، مینوں جے خوش کرنیں کلمہ پکار دے، سن کے تے ہوش کھلی حمزہ سردار دیے، اور نصیبہ نے ساتھ دیتا، قسمت نے یاوری کی تے آندے پتہ کی نے جے انجی تو راضی میری اکھاں دے تاریا، جے انجی تو راضی میری اکھاں دے تاریا، پھر کلمہ پڑھا دے مینوں رب دیا پیاریا، جے انجی تو راضی میری اکھاں دے تاریا، پھر کلمہ پڑھا دے مینوں رب دیا پیاریا، سرور پڑھایا کلمہ نعرہ مومنان نے ماریا، لا الہ والی بولی کال جے ٹھار دی۔ نبی پاک علیہ السلام دی ذات گرامی میں قربان حضور علیہ السلام آپ دیاں اداواں تو اللہ دے پاک پیغمبر نو مکے والے کہن اپنے کولوں گلاں بنا لینا، اپنے کولوں کسے کہانیاں نعوذ باللہ جوڑ لینا، ہن قرآن دا پیغام ذرا سننا۔ اللہ فرماندے نے کل ان اجتماعت الانس والجن علی ان یعطوا بمثل هذا القرآن لا یعطون بمثله ولو كان بعضهم لبعض ظہیرا۔
والےو تسی آندے ہو محمد اپنے کولو بنا لیندا ہے، میرے مصطفیٰ تواڈے چوں نے، کسے دا چاچا، کسے دا پتیجا، کسے دا نانا، کسے دا نواسا، کسے دا کوئی رشتہ، کسے دا کوئی ناتا، کسے دا کوئی تعلق، کسے دا کوئی واسطہ، اور جے میرے مصطفیٰ کلے قرآن بنا سکتے نے بقول تواڈے، تے جاؤ تسی سارا مکہ نہیں سارا جہان کٹھا کر لو، تے سارے انسان ہی نہیں نال جنہاں نو بھی رلا لو، تے جاؤ انج دا قرآن تسی بھی بنا کے وکھا دیو۔ یا اللہ چیلنج بڑا وڈا ہے، کوئی کہہ سکتا ہے بھئی اسی بھئی ایڈے ہی ویلے بیٹھے ہیں، سانو اور کوئی کام نہیں دنیا دا؟ اللہ فرماتے ہیں اسی چیلنج تھوڑا گھٹ کر دینے ہیں۔ ام یقولون افترا قل فَأْتُوا بِعَشْرِ صُوَرٍ مِثْلِهِ، قرآن سارا نہیں بنا سکتے تے جاؤ 10 صورتاں جیسیاں 10 صورتاں ہی بنا لو۔ یا اللہ آجے بھی گل تے بڑی وڈی ہے، پاویں چھوٹیاں چھوٹیاں صورتاں ہون، گل بڑی وڈی ہے۔ اللہ فرماتے نے اساں بھی چنگی طرح پانیوں کڈنا ہے۔ وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ، اللہ دے علاوہ جنہ دی عبادت کر دے لات منات عزا تے ہوبل، اللہ دے علاوہ جنہ دے سامنے جبینے نیاز رکھ دے ہو، آؤ سارے انو اکٹھیاں کر لو، بندے بھی رل جاؤ، نال جنہ نو بھی ملا لو، مرگانے جیڑے اونا نو بھی بلا لو، جیڑے جیوندے جے اونا نو بھی اکٹھیاں کر لو۔ یعنی رب العالمین فرما رہے نے جیڑے فوت ہو گئے نے اگر او بھی زندہ ہو جائیں تے جیڑے دنیا تے زندہ نے اے سارے رل کے قرآن دی ایک صورت جیسی ایک صورت ہی بنا کے وکھا دیو۔ کلام کدھا ہے؟ کلام کدھا ہے؟ ذات بھی آلہ تے اس ذات دا کلام بھی آلہ۔ فرمایا جاؤ سارا جہان مل کے ایک صورت بنا لو۔ یا اللہ گل اے وے اے بڑے بڑے زباندار سانو اجمی آندے نے، عربی لوگ جڑے نا سانو اجمی آندے نے، اور اجمی دا معنی ہے گونگا۔ کی معنی ہے؟ اجمی دا معنی گونگا، سانو گونگا سمجھ دے نے، میرے انہوں کسے گل دا پتہ ہی نہیں۔ اور عربی زبان چونکہ بڑی فصیح اللسان ہے اور ویسے بھی ہے تے بڑی عظمت والی کلام ہے نا، زبان ہے کہ جنتیاں دی زبان بھی عربی ہونی ہے، جنتیاں دی زبان بھی عربی ہونی ہے، تے قرآن دی زبان بھی عربی ہے تے بڑے بڑے اعزاز دی گل ہے نا۔ اللہ فرماندے نے جاؤ سارے کٹھے ہو کے ایک صورت بنا لو۔ یا اللہ بڑے بڑے اپنے آپ نو سیانے تے دنا تے فہم و فراست دے مالک جان دے نے، ہو سکتا ہے کوئی ہمت کر لے۔ اللہ فرماندے نے فَإِن لَّمْ تَفْعَلُوا فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا، کر بھی نہیں سکے تے قیامت تک کر سکدے بھی کر بھی نہیں سکے، قیامت تک کر سکن گے بھی نہیں۔ اللہ ذوالجلال نے قرآن اے عزت عظمت عطا فرمائے، قرآن اے اعزاز عطا فرمایا۔ میں نہ دنیا دے اندر ایک ہوئی تے وجہ کلام رب العالمین دائے، کائنات دے اندر بڑے بڑے زباندار بڑے بڑے دنا، لیکن میرا دعویٰ دنیا دے اندر اخباراں چو کوئی اخبار ایسا نہیں، رسالے چو کوئی رسالہ ایسا نہیں، ڈائجسٹاں چو کوئی ڈائجسٹ ایسا نہیں، جدے ایک ایک حرف دے بدلے اللہ کئی کے نیکیاں عطا فرما۔ قرآن دنیا دی واحد کتاب حرف ایک پڑھیں گا، اللہ تیرے نام اعمال چ 10 نیکیاں دا اضافہ فرما دیں گے۔
حرف ایک پڑھے گا نیکیاں. اچھا ایک اور گل ہے، کئی ساڈے بزرگ چھوٹے ہوندے نہیں قرآن پڑھ سکے. چلو کوشش کرنی چاہیے بھی ہون بھی اگر اللہ موقع دے. مینوں کئی جگہ تے جان دا اتفاق ہوندا ہے. شاکر صاحب ایک جگہ تے میں گیا تے اج جویں بچیاں دے اندر انعامات ماشاءاللہ تقسیم کیتے گئے تے اے فلانا اول آیا فلانا دوم آیا. اوتھے انہاں لسٹ بنائی فلانے بابا جی نورانی قیدے چو اول نمبر حاصل کیتے، فلانے بابا جی نے نورانی قیدے چو اول پوزیشن حاصل کی تھی. تے جے بندہ حوصلہ ٹھا کے بہ جائے میری زبان تے ہن چڑھ دے ہی نہیں، زبان ہی بڑی موٹی ہوگی. دکان تے بیٹھے ہیں دی کولو گال سنو تے او جہان دی گال کڈے گا، مجال ہے او دے اندر کو فرق پا دے وے. قرآن پڑھن دی واری آؤندی تے آندا موٹی ہوگی. تھوڑی جی ہمت تے کر، حوصلہ تے کر. میرا رب کسے دا حق رکھ دے، رب کسے دا حق. نبی علیہ السلام نے فرمایا ایک حرف دے بدلے 10 نیکیاں. کنوں اب فر پڑھ دیں 15-20 منٹاں چ حافظہ نے قاریاں نے سپارہ پڑھ چھڑے ہیں. یا اللہ سارا ثواب تے قاری لے گئے، حافظ لے گئے، مولوی لے گئے، جنہاں 20 منٹاں سپارہ پڑھ چھڑیا. یا اللہ ساڑھے کول تے 20 دناں وچ بھی نہیں پڑھیا جاندا. فرمایا میں بندے دا حق نہیں رکھ دا. کوشش کر، محنت کر، پاویں اڑ کے پڑھ. انہیں 20 منٹیں چ پڑھیا، انہوں ایک حرف دے بدلے 10 نیکیاں. تو 20 دناں وچ پڑھیا تینوں ایک حرف دے بدلے 20 نیکیاں. یا اللہ ہن اینا خلا کیویں ہو گیا. فرمایا میں تیرا حق نہیں رکھدا. ایک پڑھن دا ثواب ہے، دوجا اڑن دا ثواب ہے. ایک پڑھن دا ثواب ہے، دوجا اڑن دا ثواب ہے. پڑھتے سے دل لگا کے قرآن دی تلاوت کرتے سے. اور ایو کتاب ہے ایک ایک حرفوں دے دے نیکیاں نہیں ملدیاں ہندیاں نے دور سے آئیاں جو نے دل دیا تے جنت دیاں حوراں نالے ویخ کے نکھل دیا. مولا نے قسمت تیری چنگی بنائی تے کھول کے کان سن لے میری یہ پہنانی. کھول کے کان سن لے میری یہ پہنانی. پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی. تو ایس جہان اتے صدا بیٹھ نہیں رہنانی. آج یا کل موت سار اتے آئی تے تیرے جے سونے او نوجوان تیرے جے سونے کئی اس دنیا تے آئے نی. آن کے تے اونا ایتھے ایش منائے نی. موت جد آئی اٹھ پیشانو دائے نی. قبراں وچ پیاں کسے چاہت نہ پائی. اللہ ذوالجلال دے قرآن نال تعلق جوڑیے. رب العالمین دے قرآن نو اپنی زندگی دی بہار بنائیے. اچھا آپ نہیں پڑھ سکے اپنے پوتریاں نو دوتریاں نو قرآن پڑھاؤ. اللہ نے 2 4 5 بیٹے عطا فرمائے نے. کم از کم ایک نو تے قرآن دا حافظ بنا دے. اچھا یہ ضروری نہیں کہ قرآن پڑھایا حدیث پڑھائیے تو انہوں مولوی بنانا، کوئی ضروری نہیں. انہوں دین پڑھا
دین پڑھن دے بعد جڑا کاروبار کرے گا انہوں پتہ لگے گا میں کاروبار کیویں کرنا ہے، انہوں پتہ لگے گا میں تجارت کیویں کرنی ہے، انہوں زندگی گزارن دے اصول تے ضابطے اللہ ذوالجلال دا قرآن دسے گا۔ آمنہ دے لال علیہ السلام دی سنت آپ دے فرامین گرامی چوں نبی پاک علیہ السلام دی زندگی پاک چوں ایک ایک لمحہ اللہ نے ساڑھے واسطے نمونہ بنا دیتا ہے۔ زندگی گزارن دا پتہ لگے گا قرآن چوں لگے گا تے صاحب قرآن دے فرمان وچوں لگے گا۔ قرآن نال دل لگائیے یارو، قرآن نال محبت پائیے۔ دنیا دے اندر کائنات دی واحد کتاب جنہوں اللہ دا قرآن آکھیا جاندہ، اس قرآن نال بندہ دل لگا لا، اے دنیا دے اندر بھی عزت دا ذریعہ تے کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی عزت دا ذریعہ بن جائے گا۔ ایو خوش نصیب جماعت قیامت دا دن ہونا ہے۔ اللہ ذوالجلال قرآن دے کاری نو فرمان گے اقرا ورتا کے، قسمت دی بات ہے، نصیبان دی بات ہے۔ اقرا ورتا کے، اے قرآن دے کاریا، قرآن دے حافظہ، پڑھ دا جا تے جنت دے درجے چڑھ دا جا۔ اقرا ورتا کے، پڑھ دا جا تے چڑھ دا جا، جتھے والناس دی سین آئے گی اوتھے تیرا محل آ جائے گا۔ جتھے والناس دی سین آئے گی اوتھے تیرا محل تے تیری کوٹھی آ جائے گی۔ انہوں اپنی جگہ عزت ملی ہے، اے ماں باپ نو اللہ اپنی جگہ عزت عطا فرمان گے، انہاں دے سر تے نورانی تاج رکھ دیتے گا۔ لوکی ویکھن ڈے نے اینی روشنی آسمان دے سورج نالوں بھی زیادہ یہ ویکھن ڈے نے۔ اے مائی تے ساڑے پانڈے مائی دی ہندی سی، اے بابا تے ساڑا گیٹ کیپر ہندہ سی، اے تے ساڑے گھر کام کر دے سن۔ انہاں نو اینی شان تے مقام کیویں مل گیا؟ دسن والے دس دینے اے او خوش نصیب نے جنہاں نے اپنے بیٹیاں نو اللہ دے قرآن دا حافظ بنایا ہے، جنہ بیٹیاں نو قرآن دے حافظ بنایا، جنہ اپنی اولاد نو قرآن پڑھایا۔ اس واسطے سونےوں قرآن ایسی کتاب ہے، قرآن ایسا کلام ہے، یہ دن بندہ دل لگا لے اللہ دنیا دے اندر بھی عزت دے۔ اور اگر خدا نہ خواستہ، اللہ نہ کرے، ہزار بار نہ کرے، جے قیامت دے دن اللہ دے دربار اندر آمنہ دلال جناب محمد ہونتے کہہ دیو صلی اللہ ہو، ہونتے لیٹ بھی آ گئی ہے، کہہ دیو صلی اللہ ہو علیہ وسلم۔ قیامت دا دن ہوئے گا جے قرآن نال تعلق جوڑیا، قرآن نال پیار کیتا، اے دنیا دے اندر بھی کام آئے گا، اے کل قیامت دے دن اللہ دے دربار اندر کام آئے گا۔ اور اگر خدا نہ خواستہ اساں قرآن والوں اپنا رخ پھیر لیا، قرآن والوں اپنا رخ بدل لیا، اساں قرآن نو اگر پسے پشت ڈالیا، اللہ دے دربار اندر آمنہ دلال علیہ السلام ساڑھے خلاف دعویٰ نہ کتے دائر کر دیں اور کہیں گے نبی علیہ السلام قرآن کہہ رہا وَقَالَ الرَّسُولُ یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ آمنہ دے لال علیہ السلام یار جی دے خلاف نبی پاک دعوت دائر کر دے او دے پلے کی رہ جائے گا اللہ دے دربار اندر، او دے پلے کچھ نہیں جے بچنا۔ دعا کرو اللہ قیامت دے دن دی ایس ذلت کو لو سانو بچا کے رکھے۔
روز قیامت کیسی حضرت یا رب قوم جو میری، روز قیامت کیسی حضرت یا رب قوم جو میری، چھوڑیا اینا قرآن دراڈا تے خاص کلام جو تیری، نہ اس نال ایمان لے آئے تے نہ کچھ عمل کمایا، ایک اد میری امت وچوں اے بندے نی بار خدایا، یعنی قیامت دے دن اگر دنیا دی اندر قرآن نالو، سنت نالو، حدیث نالو اور فرمان پیمبر نالو اپنا رخ بدلان گے، اپنا تعلق ناتا توڑان گے، خدا نخواستہ کل قیامت دے دن اللہ دے دربار اندر رسوائی، پریشانی اور پھر اس دن انسان دا پچھتایا قطن ایدے کام نہیں آ سکے گا۔ اس واسطے آئیے آج قرآن نال، سنت نال، حدیث نال آج رابطہ کریے، تعلق جوڑیے اور خود بھی اپنیاں اولاداں نو بھی اللہ دے قرآن دے حافظ بنائیے، یا کم از کم اپنے بچیاں نو ناظرہ قرآن پڑھاؤ، ناظرہ قرآن دے نال حفظ القرآن اے تواڈے کول ادارے میں سمجھنا بہت بڑی غنیمت اور بہت بڑی نعمت اللہ دے فضل و رحمت دینا، ایک ایک شہر دے اندر درجنوں مدارس کام کر رہا ہے، ماشاءاللہ تساں دیکھے ہیں قرآن دے قاری، قرآن دے حافظ اس ادارے دے اندر پیدا ہو رہے ہیں۔ حضرت حافظ عثمان شاکر حفظہ اللہ انہاں دا ادارہ، اور کھوڑیاں والے دے اندر اور بہت سارے ادارے، فیصل آباد، لاہور، یعنی ہن تے اللہ دے فضل نال ایک ایک پنڈ دے اندر کتاب و سنت دے مراکز نظر آ رہے ہیں، اور توحید و سنت دا کم اللہ دی توفیق دے نال دنیا تے بالآخر دین نے غالب ہونا ہے، اور دین والے اپنی ذمہ داریاں پوری طرح ادا کر رہے ہیں۔ اللہ منو تے توانو کتاب و سنت نو سمجھ کے اور کتاب و سنت نو صحیح معنیاں دے اندر پرکھ کے دلائل نال، قرآن و سنت دے دلائل نال سمجھ کے اللہ دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ انہاں اداریاں نو تا قیام قیامت آباد رکھے، شاد رکھے، اور جو انہاں نو آباد رکھ دینے اللہ انہاں نو صدا شاد اور آباد رکھے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔ حاجی امانت پہلوان اللہ انہاں نو اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرمائے، اور اس مرکز نو، اس جگہ نو، اس ادارے نو اللہ انہاں واسطے بہترین ذریعہ نجات بنائے، اور جتنے مرحومین نے اللہ سب دیاں قبراں نو جنت دے باغ بنائے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اذہب الباس رب الناس واشف انت شافی، لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا، اے میرے اللہ جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں، موت آئے تے کلمہ نصیب فرما، خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما، قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں جام کوثر نصیب فرما۔ میرے مولا ساڑے جو جنہ دے والدین پینا پائی
عزیز و اقارب فوت ہو گیا، اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا۔ اللہ تیرے بندے حاجی امانت پہلوان تیرے حضور پہنچے نے، مولا اپنی رحمت نال بشری خطاواں تو درگزر فرما۔ اللہ اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرما۔ اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما۔ میرے ملک دے اندرونی بیرونی دشمناں دیاں سازشاں نو ناکام فرما۔ اللہ اس ادارے نو اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔